بسم اللہ الرحمن الرحیم۔ تو جدوں بیڑی دے وچ رونقاں لگ گئیاں، رانجھا اوتھے ونجھلی وجاندا رہیا، لوک دوالے دوالے بہہ گئے آ کے۔ جیہڑے اوتھوں دے لوک سن، جیہڑے کول بیٹھے سن، اوہناں پچھیا، "میاں، توں کون ہوندا ایں؟" تے اوہ کیویں پچھیا؟ حضور وارث شاہ بادشاہ انج فرماندے نیں، میں جناب دی نذر کر رہیا۔ لوکاں پچھیا میاں توں کون ہنیں؟ ان کسے نہ آن کھوالیا آئی۔ تیری صورت بہت ملوک دسے، او ایڈا جفا توں کاس نوں جھلیا ای۔ تے انگ ساک کیوں چھڈ کے نس آیوں؟ او بڈھی ماں تے باپ نوں گھلیا ای، اوہلے اکھیاں دے تینوں کیویں کیتو کناں دوتیاں دا قول پالیا ای۔ اک ایویں رات گزار آئی، کسے ددھ نہ گھٹ پیالیا آئی۔ وارث حال کیکوں ہوگ ماپیاں دا، او جنہاں نہ فرزند سنبھالیا ای۔ لوکاں پچھیا، میاں توں کون ہنّا ایں؟ ان کسے نہ آن کھوالیا، تینوں کسے ٹکر پانی پرشادا وی دتا کہ نہیں؟ تیری صورت بہت پسند آوے، تیری صورت بہت ملوک دسے، بڑا نازک طبع جیہا لگنا ایں۔ ایڈا جفا توں کس نوں جھالیا، ایڈے وقت نوں کیوں پیا ایں؟ انگ ساک کیوں چھڈ کے نس آیوں؟ بڈھی ماں تے باپ نوں گھلیو ای۔ اوہلے اکھیاں دے تینوں کیویں کیتو؟ کنہاں دوتیاں دا قول، کنہاں دشمناں دا، کسے دشمن دا قول پالنا پیا، کنہاں دوتیاں دا قول پالیا ای۔ اک ایویں ای رات گزاری آئی، کسے ددھ نہ گھٹ پیالیا ای۔ وارث حال کیکوں ہوگ ماپیاں دا، اوہناں ماپیاں دا کی حال ہووے گا جنہاں نہ فرزند سنبھالیا ای۔ دوستو، مکمل کلام پیر وارث شاہ اپنے اس چینل تے دے رہے ہاں۔ تو جیہڑے دوست پڑھنا، سننا، سکھنا چاہندے نیں، اوہ اس ساڈے چینل نوں سبسکرائب کرن تے ٹلی دے بٹن نوں دبا لین تاکہ ہر آؤن والی نویں ویڈیو اوہناں تک پہنچ سکے۔ السلام علیکم۔